جے تھی سمجھو مانگت کولوں منگن والا تے روے ہمیشہ اچھی بولو مانگت کولوں منگن والا تے روے ہمیشہ خالی کی دیوے تینو دان محمد جڑا ہوئے آپ سوالی ہے بولو ساری کائنات نو کون دیندا یار لاگے نہ کھلو وہ تاراں دے سیٹ تے ہو جو ذرا ادھر سیٹ تے آ جاؤ وہ تار والے نو تو ننگی تار لا ہے اللہ گل بڑی وڈی سی اینا مجمع ذرا سنیا جے دھیان نال کو حال جنوں گل سمجھاؤ اللہ سیٹ ہو گیا ہوں لو یو میرا چان لو یو اے میرا چان نے اللہ عمر چ برکت پائے میرا پیار میں پیار کرنا میرا چان اللہ ذرا گل اللہ دی قسم تو بڑا سونا جدنا گل کرنا ہوئے گا پھر کمال ہی ہوئے گا نہ مسجد چینج کریا کرو انہوں کہہ میں مسجد تے آیا مولوی صاحب سنن تے نہ میرے پتر اللہ انہوں بھی ہدایت دوے تینوں بھی دے میں تے ہدایت ہی دعا کر سکتا ہے ذرا اللہ پا سنیا جے تے آنا بڑا وڈا جملہ ایمان والا کہن لگا سا سنیا جے تے آنا جتھے نکتہ سمجھاؤں لیا سا میں صدقے ونجا کملی والے دی شان چلے آت ایتھے سون پناوے نائے تے آتے نو ایک سونا وکھاواں میں سونا بخون لگا کاری صاحب دائیاں ویکھن واسطے آئیاں نبی کریم نو اچھی کبھا سبحان اللہ دائیاں تو بچے لکائے نہیں جاندے تو گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے امیران دے بچے غریبان دے بچے وزیران دے بچے مشیران دے بچے غریبان دے بچے اولا بھی ویکھے تو عربہ بھی ویکھے غریبان دے بچے امیران دے بچے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے عربی بھی ویکھے تو اجمی بھی ویکھے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے عربی بھی ویکھے تو اجمی بھی ویکھے سونے بھی ویکھے تو کوجے بھی ویکھے تو یمنی بھی ویکھے تو عربی بھی ویکھے مکی بھی ویکھے مدینے دی ویکھے تو یسرف بھی ویکھے دائیاں تو بچے لکائے نہیں جاندے دائیاں تو بچے چھپائے نہیں جاندے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے امیران دے بچے غریبان دے بچے آمنا بچے ویکھے دائیاں کہندیاں نے پتر ماں ورگا پتر دادی ورگا پتر نانی ورگا ایدیاں اکھاں ماں ورگیاں ایدے کان بہن ورگے ایدے ہاتھ فلانے ورگے ایدے پیر ابے ورگے ایدا نک مامی ورگا ایدے کان پھپھی ورگے ایدا متھا ابے ورگا ایدے کان بھرا ورگے ایدیاں گلاں ماں ورگیاں دائیاں ویکھ کے کہندیاں نے ماں تو پہلا بچے نو دائی ویندی ہے پھر ماں ویندی ہے گل بڑی وڈی کہہ گیا میں دائیاں تو بچے لکائے نہیں جاندے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے میران دے بچے غریبان دے بچے وزیران دے بچے مشیران دے بچے عقیل گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے تو اولا بھی ویکھے تو ہر بچے غریبان دے بچے مشیران دے بچے غریبان دے بچے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے تو اولا بھی ویکھے تو ہرپا بھی ویکھے بے لیاد نے فرمایا آملہ 571 تو لے کے 2020 آ جاوے او دا 11واں مہینہ تے 5 تاریخ نومبر دی تے رات تے 11:15 بجے تک دائیاں بچے ویکھدیاں رہن گیاں ماواں جمدیاں رہن گیاں شباز والے چ قیامت دیاں دیواراں تک بچے جمدیاں رہن گیاں دائیاں ویکھدیاں رہن گیاں پر آمنا او دائی جمن نہیں دیواں گا جڑی ویکھ کے کہے محمد فلانے ورگا ہے سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی آل نو وچ لازمی رکھیا کرو آل محمد نو لازمی وچ رکھیا کرو حال نو بھولیا نہ کرو کر لا پوت کر لا ادھا کو تو رلیا تو ہور رل جانا وینا شیشے چ ویکھی نور چمکدا پیا تے ویکھ موبائل تے ٹچ ٹچ لوکا واہ بھائی کو حال ہے نا منڈیاں پھر ماواں دی میرے پتر نو ہوش نہیں ہوندی ہوش کٹا ہے مولوی کول بیٹھ کے بھی ساری رات قسمیں آوے نا مسیت میرے لاگے بیٹھ کے دیوے تھلے نہیں رہا بہ جا یار پتر بیٹھ جا سکوٹی والا بیٹھ جا نیچے بیٹھ جیکٹ مین بیٹھ جا موٹر وے پولیس بہ جا تھلے
اللہ جاندا گل بڑی وڈی ذرا توجہ میرے وال کڈی وڈی گل سمجھائیے لے بھی پوری تقریر دا نچوڑ اس شعر چ سی جے تسی سمجھو مانگت کولوں منگن والا تے روے ہمیشہ اچھی بولو مانگت کولوں منگن والا تے روے ہمیشہ خالی کی دیوے تینو دان محمد جڑا ہوئے آپ سوالی ہے بولو ساری کائنات نو کون دیندا یار لاگے نہ کھلو تاراں دے سائڈ تے ہو جو ذرا ادھر سائڈ تے آ جو او تار والے نو تو تو ننگی تار لا ہے اللہ گل بڑی وڈی سی اینا مجمع ذرا سنیا جے دھیان نال کو حال جنوں گل سمجھاؤ اللہ لو یو میرا چان لو یو اے میرا چان نے اللہ عمر چ برکت پائے میرا پیار میں پیار کرنا میرا چان اللہ ذرا گل اللہ دی قسم تو بڑا سونا جدنا گل کرنا ہوئے گا پھر کمال ہی ہوئے گا نہ مسجد چینج کریا کرو انہوں کہہ میں مسیتے آیا مولوی صاحب سنن تے نہ میرے پتر اللہ انہوں بھی ہدایت دوے تینوں بھی دے میں تے ہدایت ہی دعا کر سکتا ہے ذرا اللہ پر سنیا جے تے آنا بڑا وڈا جملہ ایمان والا کہن لگا سا سنیا جے تے آنا جتھے نکتہ سمجھاؤں لیا سا میں صدقے ونجا کملی والے دی شان چلے آت ایتھے سون پناوے نہ تے آتے نو ایک سونا وکھاواں میں سونا وکھون لگا کاری صاحب دائیاں ویکھن واسطے آئیاں نبی کریم نو اچھی کبھر سبحان اللہ دائیاں تو بچے لکائے نہیں جاندے تو گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے امیران دے بچے غریبان دے بچے وزیران دے بچے مشیران دے بچے غریبان دے بچے اولا بھی ویکھے تو ارپا بھی ویکھے غریبان دے بچے امیران دے بچے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے عربی بھی ویکھے تو اجمی بھی ویکھے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے عربی بھی ویکھے تو اجمی بھی ویکھے سونے بھی ویکھے تو کوجے بھی ویکھے تو یمنی بھی ویکھے تو عربی بھی ویکھے مکی بھی ویکھے مدینے دی ویکھے تو یسرف بھی ویکھے دائیاں تو بچے لکائے نہیں جاندے دائیاں تو بچے چھپائے نہیں جاندے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے امیران دے بچے غریبان دے بچے آمنا بچے ویکھ کے دائیاں کہندیاں نے پتر ماں ورگا پتر دادی ورگا پتر نانی ورگا ایدیاں اکھاں ماں ورگیاں ایدے کان بہن ورگے ایدے ہاتھ فلانے ورگے ایدے پیر ابے ورگے ایدا نک مامی ورگا ایدے کان پھوپھی ورگے ایدا متھا ابے ورگا ایدے کان بھرا ورگے ایدیاں گلاں ماں ورگیاں دائیاں ویکھ کے کہندیاں نے ماں تو پہلا بچے نو دائی ویندی ہے پھر ماں ویندی ہے گل بڑی وڈی کہہ گیا میں دائیاں تو بچے لکائے نہیں جاندے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے میراں دے بچے غریباں دے بچے وزیراں دے بچے مشیراں دے بچے عقیل گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے تو اولا بھی ویکھے تو ارپا بھی ویکھے میراں دے بچے غریباں دے بچے مشیراں دے بچے غریباں دے بچے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے تو اولا بھی ویکھے تو ارپا بھی ویکھے بے نیاز نے فرمایا آمنا 571 تو لے کے 2020 جاوے او دا 11واں مہینہ تے 5 تاریخ نومبر دی تے رات 11:45 بجے تک دائیاں بچے ویکھدیاں رہن گیاں ماواں جمدیاں رہن گیاں شباز والے چ قیامت دیاں دیواراں تک بچے جمدیاں رہن گیاں دائیاں ویکھدیاں رہن گیاں پر آمنا او دائی جمن نہیں دیواں گا جڑی ویکھ کے کہے محمد فلانے ورگا ہے سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی آل نو وچ لازمی رکھیا کرو آل محمد نو لازمی وچ رکھیا کرو حال نو بھولیا نہ کرو کر لا پوت کر لا ادھا کو تو رلیا تو ہور رول جانا وینا شیشے چ ویکھی نور چمکدا پیا تے ویکھ موبائل تے ٹچ ٹچ لگا
واہ بھائی کوحال ہے نا منڈیاں پھر ماواں دی میرے پتر نوں ہوش نہیں آندی ہوش کٹا ہے مولوی کول بیٹھ کے بھی ساری رات قسمیں آوے نا مسیتے میرے لاگے بیٹھ کے دیوے تھلے نہیں رہا بھائی یار پتر بیٹھ جا سکوٹی والا بیٹھ جا نیچے بیٹھ جیکٹ مین بیٹھ جا موٹر وے پولیس بیٹھ جا تھلے اللہ جاندا گل بڑی وڈی ذرا توجہ میرے وال کڈی وڈی گل سمجھائیے لے بھی پوری تقریر دا نچوڑ اس شعر چ سی جے تسی سمجھو مانگت کولوں منگن والا تے روے ہمیشہ اچھی بولو مانگت کولوں منگن والا تے روے ہمیشہ خالی کی دیوے تینو دان محمد جڑا ہوئے آپ سوالی ہے بولو ساری کائنات نو کون دیندا یار لاگے نہ کھلو وہ تاراں دے سیٹ تے ہو جو ذرا ادھر سیٹ تے آ جاؤ وہ تار والے تو تو ننگی تار لا ہے اللہ گل بڑی وڈی سی ہے نا مجمع ذرا سنیا جے دھیان نال کوحال جنوں گل سمجھاؤ اللہ سیٹ ہو گیا ہوں لو یو میرا چان لو یو اے میرا چان نے اللہ عمر چ برکت پائے میرا پیار میں پیار کرنا میرا چان اللہ ذرا گل اللہ دی قسم تو بڑا سونا جے نال گل کرنا ہوے گا پھر کمال ہی ہوئے گا نہ مسجد چینج کریا کرو انہوں کہہ میں مسیتے آیا مولوی صاحب سنن تے نہ میرے پتر اللہ انہوں بھی ہدایت دے تینوں بھی دے میں تے ہدایت ہی دعا کر سکتا ہوں ذرا لبا سنیا جے تے آنا بڑا وڈا جملہ ایمان والا کہن لگا سا سنیا جے تے آنا جتھے نقطہ سمجھاؤں لیا سا میں صدقے ونجاں کملی والے دی شان چلے آت ایتھے سون پناوے نہ ہے تے آتے نو ایک سونا وکھاواں میں سونا وکھاؤں لگا کاری صاحب دائیاں ویکھن واسطے آئیاں نبی کریم نو اچھی کہو سبحان اللہ دائیاں تو بچے لکائے نہیں جاندے تو گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے امیراں دے بچے غریباں دے بچے وزیراں دے بچے مشیراں دے بچے غریباں دے بچے اولا بھی ویکھے تو عرباں بھی ویکھے غریباں دے بچے امیراں دے بچے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے عربی بھی ویکھے تو اجمی بھی ویکھے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے عربی بھی ویکھے تو اجمی بھی ویکھے سونے بھی ویکھے تو کھوجے بھی ویکھے تو یمنی بھی ویکھے تو عربی بھی ویکھے مکی بھی ویکھے مدینے دی ویکھے تو یسرب بھی ویکھے تائیاں تو بچے لکائے نہیں جاندے تائیاں تو بچے چھپائے نہیں جاندے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے امیراں دے بچے غریباں دے بچے آمنا بچے ویکھ کے دائیاں کہندیاں نے پتر ماں ورگا پتر دادی ورگا پتر نانی ورگا ایدیاں اکھاں ماں ورگیاں ایدے کن بہن ورگے ایدے ہاتھ فلانے ورگے ایدے پیر ابے ورگے ایدا نک مامی ورگا ایدے کن پھوپھی ورگے ایدا متھا ابے ورگا ایدے کن بھرا ورگے ایدیاں گلاں ماں ورگیاں دائیاں ویکھ کے کہندیاں نے ماں تو پہلا بچے نو دائی ویندی ہے پھر ماں ویندی ہے گل بڑی وڈی کہہ گیا میں دائیاں تو بچے لکائے نہیں جاندے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے میراں دے بچے غریباں دے بچے وزیراں دے بچے مشیراں دے بچے عقیل گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے تو اولا بھی ویکھے تو عربا بھی ویکھے میراں دے بچے غریباں دے بچے مشیراں دے بچے غریباں دے بچے گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے تو اولا بھی ویکھے تو عربا بھی ویکھے بے نیاد نے فرمایا آمنا 571 تو لے کے 2020 آ جاوے او دا 11واں مہینہ تے 5 تاریخ نومبر دی تے رات 11:45 بجے تک دائیاں بچے ویکھدیاں رہن گیاں ماواں جمدیاں رہن گیاں شباز والے چ قیامت دیاں دیواراں تک بچے جمدیاں رہن گیاں دائیاں ویکھدیاں رہن گیاں پر آمنا او دائی جمن نہیں دیواں گا جڑی ویکھ کے کہے محمد فلانے ورگا ہے سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی آل نو وچ لازمی رکھیا کرو آل محمد نو لازمی وچ رکھیا کرو حال نو بھولیا نہ کرو کر لا پوت کر لا ادھا کو تو رلیا تو ہور رول جانا وینا شیشے چ ویکھی نور چمکدا پیا
وے موبائل تے ٹچ ٹچ لوکا واہ بھائی کو حال ہے نا منڈیاں پھر ماما دی میرے پتر ہوش نہیں ہوندی ہوش کٹا ہے مولوی کول بیٹھ کے بھی تے ساری رات قسمیں آوے نا مسیح تے میرے لاگے بیٹھ کے دیوے تھلے نہیں رہا بھائی یار پتر بیٹھ جا سکوٹی والا بیٹھ جا نیچے بیٹھ جیکٹ مین بیٹھ جا موٹر وے پولیس بیٹھ جا تھلے اللہ جاندہ گل بڑی وڈی ذرا توجہ میرے وال کڈی وڈی گل سمجھائیے لے بھی پوری تقریر دا نچوڑ اس شعر چ سی جے تسی سمجھو مانگت کولوں منگن والا تے روے ہمیشہ اچھی بولو مانگت کولوں منگن والا تے روے ہمیشہ خالی کی دیوے تینو دان محمد جڑا ہوئے آپ سوالی ہے بولو ساری کائنات نو کون دیندا یار لاگے نہ کھلو وہ تاراں دے سیٹ تے ہو جو ذرا ادھر سیٹ تے آ جو وہ تار والے تو تو ننگی تار لا ہے اللہ گل بڑی وڈی سی ہے نا مجمع ذرا سنیا جے دھیان نال کو حال جنوں گل سمجھاؤ اللہ سیٹ ہو گیا ہوں لو یو میرا چان لو یو اے میرا چان نے اللہ عمر چ برکت پائے میرا پیار میں پیار کرنا میرا چان اللہ ذرا گل اللہ دی قسم تو بڑا سونا جدنا گل کرنا ہوئے گا پھر کمال ہی ہوئے گا نہ مسجد چینج کریا کرو انہوں کہہ میں مسیتے آیا مولوی صاحب سنن تے نہ میرے پتر اللہ انہوں بھی ہدایت دوے تینوں بھی دے میں تے ہدایت ہی دعا کر سکتا ہوں ذرا اللہ پر سنیا جے تے آنا بڑا وڈا جملہ ایمان والا کہن لگا سا سنیا جے تے آنا جتھے نکتہ سمجھاؤں لیا سا میں صدقے ونجا کملی والے دی شان اللہ دائیاں تو بچے لکائے نہیں جاندے تو گورے بھی ویکے تو کالے بھی ویکے امیران دے بچے غریبان دے بچے وزیران دے بچے مشیران دے بچے غریبان دے بچے اولا بھی ویکے تو عربہ بھی ویکے غریبان دے بچے امیران دے بچے گورے بھی ویکے تو کالے بھی ویکے عربی بھی ویکے تو اجمی بھی ویکے گورے بھی ویکے تو کالے بھی ویکے عربی بھی ویکے تو اجمی بھی ویکے سونے بھی ویکے تو کوجے بھی ویکے تو یمنی بھی ویکے تو عربی بھی ویکے مکی بھی ویکے مدینے دی ویکے تو یسرف بھی ویکے دائیاں تو بچے لکائے نہیں جاندے دائیاں تو بچے چھپائے نہیں جاندے گورے بھی ویکے تو کالے بھی ویکے امیران دے بچے غریبان دے بچے آمنا بچے ویکے دائیاں کہندیاں نے پتر ماں ورگا پتر دادی ورگا پتر نانی ورگا ایدیاں آنکھاں ماں ورگیاں ایدے کان پہن ورگے ایدے ہاتھ پلانے ورگے ایدے پیر ابے ورگے ایدا ناک مامی ورگا ایدے کان پھوپھی ورگے ایدا متھا ابے ورگا ایدے کان پرا ورگے ایدیاں گلاں ماں ورگیاں دائیاں ویک کے کہندیاں نے ماں تو پہلا بچے نو دائی ویندی ہے پھر ماں ویندی ہے گل بڑی وڈی کہہ گیا میں دائیاں تو بچے لکائے نہیں جاندے گورے بھی ویکے تو کالے بھی ویکے میران دے بچے غریبان دے بچے وزیران دے بچے مشیران دے بچے عقیل گورے بھی ویکے تو کالے بھی ویکے تو اولا بھی ویکے تو عربہ بھی ویکے میران دے بچے غریبان دے بچے مشیران دے بچے غریبان دے بچے گورے بھی ویکے تو کالے بھی ویکے تو اولا بھی ویکے تو عربہ بھی ویکے بے لیاد نے فرمایا آملہ 571 تو لے کے 2000 بھی آ جاوے او دا 11واں مہینہ تے 5 تاریخ نومبر دی تے رات 11:45 بجے تک دائیاں بچے ویکھدیاں رہن گیاں ماواں جمدیاں رہن گیاں شباز والے چ قیامت دیاں دیواراں تک بچے جمدیاں رہن گیاں دائیاں ویکھدیاں رہن گیاں پر آمنا او دائی جمن نہیں دیواں گا جڑی ویکھ کے کہے محمد فلانے ورگا ہے سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی آل نو وچ لازمی رکھیا آل محمد نو لازمی وچ رکھیا کرو حال نو بھولیا نہ کرو کر لا پوت کر لا ادھا کو تو رلیا تو ہور رول جانا وینا شیشے چ ویکھی نور چمکدا پیا تے ویکھ موبائل تے ٹچ ٹچ لوکا واہ بھائی کو حال ہے نا منڈیاں پھر ماما دی میرے پتر ہوش نہیں ہوندی ہوش کٹا ہے مولوی کول بیٹھ کے بھی
ساری رات قسمیں آوے نا مسیح تے میرے لاگے بیٹھ کے دیوے تھلے نہیں رہا بہ جا یار پتر بیٹھ جا سکوٹی والا بیٹھ جا نیچے بیٹھ جا جیکٹ مین بیٹھ جا موٹر وے پولیس بہ جا تھلے اللہ جاندا گل بڑی وڈی ذرا توجہ میرے وال کڈی وڈی گل سمجھائیے لے بھی پوری تقریر دا نچوڑ اس شعر چ سی جے تسی سمجھو مانگت کولوں منگن والا تے روے ہمیشہ اچھی بولو مانگت کولوں منگن والا تے روے ہمیشہ خالی کی دیوے تینو دان محمد جڑا ہوئے آپ سوالی ہے بولو ساری کائنات نو کون دیندا یار لاگے نہ کھلو وہ تاراں دے